سی ہونا یار۔ دیکھدے آں کی بندا جی بتیاں دی طرف، لین دی طرف۔ استاد کریم نال ٹکر ہو گئی نوجوان دی، استاد کریم پاکستان آرمی پروفیشنل کبڈی پلیئر۔ دیکھدے آں کی بندا آ۔ اوکھی جیہی گل لگدی اے جی۔ پھس گئی جان شکنجے اندر، کیوں ویہڑے وچ گناں۔ روہ نوں کیچ روے محمد اج روے تے مناں۔ نہیں جی نہیں، اوئے ہوئے ہوئے ہوئے۔ میچ ایہہ وی 10 پوائنٹ the. 10 تے فیر اگوں پوائنٹ۔ ہاں جی، دوسرا مقابلہ 338 نواں لاہور تے مدنی کلب دا۔ ہاں جی، ریڈ واسطے تیار بر تیار، چھوٹے چھوٹے قدماں نال وادھا ہویا جی ارسلان کوڈو۔ اگے چار بھائیاں دا جوڑ ویکھدے آں جی۔ شاباش، شاباش۔ ہاں جی، ویکھو جی، بڑا سوہنا جپھا لاؤن دی کوشش، لیکن ارسلان کوڈو اگے نیں۔ اگلا ساہ پاؤن واسطے جناب ارسلان بھائی۔ سفیان ٹھیپا سی یار۔ ویکھو جی، لاہ کے مار رہیا نوجوان نوں اس نے۔ بہت ہی اچھی ریڈ، بہت اعلیٰ ریڈ پائی ہے جی سفیان نے۔ 348 جی مقبول پور دا کوڑا ملک عامر جاپھیاں ول ودھدے ہویاں۔ بہت ہی سوہنا ریڈر جی، بہت چلاک چست جسے والا مالک۔ دیکھدے آں کیہدے نال ٹکر ہوندی آ جی۔ وچوں لگا اک نوجوان، لیکن نہیں، نہیں، نہیں ویرا، نہیں۔ پوائنٹ ملک عامر دا، پوائنٹ ریڈ دے حصے۔ بہت ہی سوہنا نوجوان ریڈ پاؤندے ہویا۔ یار، دوواں ٹیماں ولوں اک اک نمائندہ میرے کول آ جے۔ نہ، کوئی پتہ نہیں۔ پتہ نہیں۔ ہاں جی، نکے نکے قدماں دے نال ودھدے ہویا اگے چار جاپھیاں دا جوڑا، چار ویراں دا جی جٹ لگا ہویا۔ دیکھدے آں کیہڑے بھرا نوں ہتھ لگدا۔ دیکھنا پئے گا کیہنوں ٹکر ہوندی ہے جی۔ ارسلان گجر نال ٹکر ہوئی، لیکن کامیابی نال نوجوان جیہڑا بہت ہی سوہنا نمبر حاصل کردا ہے، نمبر ریڈر دے کھاتے۔ چھوٹے پرے ہو جاؤ تسی، پچھے ہو جاؤ، تہانوں اگے وی کہیا۔ ارسلان کوڈو اگلی ریڈ پاؤن واسطے جناب، بہت ہی سٹائلش کوڈی لے کے نا، ہائے، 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 ایہہ کی بن گیا جی، کی ویکھدا پیا میں نوجوانو؟ لگ پھڑیا ہویا لیکن اوہ وی ارسلان کوڈو جی، اگے انو رانی۔ نمبر جی انو رانی دے کھاتے۔ بہت ہی سوہنا بھرویں جسے نوجوان ریڈ پاؤندا ہویا وچ میدان دے۔ ہاں جی، دیکھدے آں کیہڑے بھرا نوں ٹکر ہوندی آ۔ ادھروں اک بندے نے لت پھڑی آ، ہائے، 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 نہیں، اوکھی جیہی گل لگدی آ، پر دیکھنا پئے گا۔ ندیم جٹ۔ گراؤنڈ دے وچ دھوڑ پیندی ہوئی جی۔ چپا چپا چرخہ چلدا ہویا جناب، جتیاں دی طرف کھچن دی کوشش، لیکن نمبر جاپھی دے حصے۔ سلمان قصائی اگلی ریڈ پاؤن دے واسطے جناب گراؤنڈ دے وچ۔ بہت اچھا پریس لیکن ناکام اور نمبر سلمان قصائی دے حصے۔ سفیان اگلی ریڈ پاؤن دے واسطے ویرا ودھدا ہویا اگے، چار جاپھیاں the group ہے جی۔ دیکھدے آں کیہڑے بھرا ہتھ لگدا، لیکن نہیں بھئی، داء لگ گیا۔ ہلکا جیہا ٹچ کر کے جاندا رہیا۔ عامر، ملک عامر جی اگلی ریڈ پاؤن دے واسطے۔ ملک عامر بہت ہی سوہنا ریڈر ہے جی، کل ایہنوں تقریباً اک جپھا وی نہیں ہویا۔ اوئے ہوئے، گٹ پھڑ دے، اچھا پریس، لیکن دیکھنا پئے گا جی، گتھم گتھا ہوندے ہوئے وچ گراؤنڈ دے۔ او خیر، ملک عامر بڑی کامیابی نال، ہائے، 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 ہن نہیں جوانا، پہلوں کرنا ای ایہہ۔ اگلی ریڈ وچ میدان دے اندر ریڈ پاؤندا ہویا۔ ساڈے اج دے مکھ مہمان، گراؤنڈ دی زینت چوہدری نعمان کالو صاحب، گراؤنڈ دی زینت نیں جی۔ میں اوہناں نوں ویلکم آکھنا، خوش آمدید آکھنا جی۔ ہاں جی، نمبر ریڈر دے۔ ارسلان کوڈو اگلی ریڈ پاؤن دے واسطے جا رہیا جی۔ نوجوان بہت ہی سوہنا ریڈر ہے جی، بہت گھٹ ایہنوں جپھے ہوندے نیں۔ Appeal, double touch. پتہ لگ گیا۔ اگلی ریڈ پاؤن دے واسطے جناب سفیان، بہت ہی سوہنا ریڈر ہے جی ایہہ وی، کل ایہدیاں ریڈاں ویکھن والیاں سی۔ اچھے وجود دا مالک لیکن استاد کلیم، پاکستان آرمی استاد کلیم the number جی۔ سلمان قصائی، دیکھدے آں کیہڑے نوجوان نال ٹکر ہوندی اے ایس نوجوان دی۔ بہت ہی اچھا ریڈر ہے جی ایہہ وی، 96 جسم دا مالک، لیکن ڈبل ٹچ دا اشارہ استاد ہوراں دا تے نمبر ساہی دا۔ اگلی ریڈ پاؤن دے واسطے جناب بہت ہی سوہنا نوجوان محسن۔ محسن ویرا، دیکھدے آں کیہڑے ویرے نوں ٹچ کردا آ۔ استاد کلیم نال ٹکر ہو گئی نوجوان دی۔ استاد کلیم، پاکستان آرمی انٹرنیشنل کبڈی پلیئر۔ دیکھدے آں کی بندا آ۔ اوکھی جیہی گل لگدی اے جی۔ پھس گئی جان شکنجے اندر، جوں ویلنے وچ گنا۔ روہ نوں کہہ اج روے محمد، اج روے تے منا۔ نہیں جی نہیں، اوئے ہوئے ہوئے ہوئے۔ ہاں جی، ریڈ پاؤن واسطے ملک عامر۔ استاد جی، 1 منٹ رہ گیا۔ ملک دین محمد دا صاحبزادہ جی، 348 جی، مقبول پور پنڈ منڈے دا۔ ہاں جی، عرفان آن کے اپنا نام لے جائے بھئی۔ ہاں جی، ملک عامر نوں جپھا جی، گھٹو گھٹی گراؤنڈ ہوندا ہویا جوان۔ پہلی ایریا غلطی غلطی ہوئی تے سی ہن آ یار۔ دیکھدے آں کی بندا جی، بتیاں دی طرف، لین دی طرف لین جان دی کوشش، لیکن جپھا ہو۔ اگلی ریڈ پاؤن دے واسطے سفیان۔ دیکھدے آں کیہڑے ویرے نوں ٹکر ہوندی اے جی، کیہڑے ویرے نوں ہتھ لاؤندا اے۔ بہت ہی اچھا ریڈر، 96 جسم دا مالک، اک جاپھی لگا جی وچوں۔ دیکھدے آں کی چنڈاں وجدیاں ہوئیاں۔ شکیل لگا جی، شکیل منڈا ویرا لگا، لیکن نمبر ساہی دا۔ تاڑی یار، تاڑی ہو جے، ماحول گرم کرو تھوڑا جیہا ویریو۔ ایڈی اچھی کبڈی۔ عرفان سپرا وی میرا ویرا پلیئراں دی حوصلہ افزائی کردا ہویا سٹیج دی زینت۔ نال ساڈے مکھ مہمان محمد نعمان کاہلوں، چوہدری محمد نعمان کاہلوں جی، میں اوہناں نوں ویلکم آکھدا۔ ہاں جی، انو رانی، ہاف ٹائم۔ آخری۔ نال ہی ہاف ٹائم جی۔ آخری ہے جی۔ نہیں نہیں یار، لگنا والا اک ریڈ توں بعد، سوری۔ 96 جسم دا مالک نوجوان جی ریڈ پاؤندا ہویا، دیکھدے آں کیہڑے ویر نوں ہتھ لاؤندا اے۔ اوئے ہوئے ہوئے، ریفری دا اشارہ دیکھنا ہوؤ۔ نمبر ساہی، اگے چار ویرے، کڑی بنی ہوئی چوہاں ویریاں دی زنجیر، لیکن نمبر ریڈر دا میرے ویر۔ مگروں اوہنے ٹچ کیتا، مولوی لگ گیا سپ۔ اچھا جی۔ سفیان ویرا ریڈ پاؤندا ہویا۔ سفیان گھمن۔ 10 بجے۔ ہاں جی، ٹکر ہوئی آ جی، کیہڑے نوجوان ہوئی آ، مینوں دیکھن نوں نہیں ملیا۔ ہائے، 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 ہائے۔ سفیان گھمن the number G, number raider دے کھاتے۔ سٹیج تے آ کے انعام لے لو جی عرفان بھائی ولوں۔ پلیئراں دی حوصلہ افزائی کردیاں ہویاں بھائی عرفان۔ ملک عامر دی ریڈ جی، اودھر وچ میدان دے اندر پیندی ہوئی، کنی والے جاپھی نوں لایا ٹچ، لیکن نمبر یقیناً ملک عامر دا۔ ہاں جی، اگلی ریڈ پاؤن دے واسطے۔ استاد کلیم اگوں جی، استاد کلیم اللہ، پاکستان آرمی۔ دیکھو جی، جپھا ہوندا اے، کھیڈ میدان نوں توجہ۔ بھائی عرفان، سوری یار، عرفان، عرفان، اوئے ہوئے ہوئے۔ دیکھنا پئے گا نمبر ریڈر دا۔ ساہی آن کے شفقت عباس پروئے کولوں انعام لے رہی اے اپنا۔ شفقت عباس پرویا، 348 جی، مقبول پور دا لاڑا۔ منظور عباس پورے صاحب ملک۔ ہاں جی، انو رانی، ارسلان کدو دی ریڈ، لیکن کتھے دوستا، کتھے؟ تلکدا جاندا منڈا۔ سفیان گھمن دی ریڈ جی، پہلے ہاف ٹائم توں بعد پہلی ریڈ سفیان گھمن۔ دیکھدے آں کیہڑے نوجوان۔ نمبر ریڈر دا۔ ایہہ سلمان قصائی دی ریڈ وچ میدان اندر جی۔ دیکھو جی، 96 جسے دا مالک لگا جی منڈا، بہت ہی سوہنا جاپھی لگدا آ۔ دیکھدے آں کی بندا۔ ہائے ہائے، لت پھڑی اے نوجوان نے۔ لت پھڑن دی کوشش کیتی اے نوجوان نے۔ دیکھدے آں کی بندا۔ بُتیاں دے کول میچ چلدا ہویا جی، بُتیاں دے کول، لیکن نمبر ریڈر دے حصے۔ شابا دوناں تے شابا۔ بندے پچھے بُتی دی۔ میاں۔ عرفان سپرا سٹیج تے بلا رہیا ریڈر نوں جی۔ سلمان قصائی ایدھر سٹیج تے آن کے اپنا نام لے جے۔ بہت ہی سوہنا نوجوان ریڈ پاؤندا ہویا۔ ٹکر ہوئی اے جی۔ شکیل ٹر گیا، چلو اوہ ٹر گیا یار، تیری مہربانی کراں یار۔ سوری یار، سوری یار، مینوں غلط فہمی کرا رہے نیں بندے۔ کھائی دا، کھائی دا۔ کیہڑا؟ کیہڑا؟ آ ہن کھائی دا۔ اچھا مارن ڈیا۔ ہاں جی، بہت ہی سوہنا سائی جی ریڈ پاؤندا ہویا وچ میدان دے۔ دیکھدے آں کیہڑے منڈے نوں ٹکر ہوندی آ۔ لت پھڑی اے جی، دیمے جٹ نوں ٹکر ہوئی اے جی۔ دیما جٹ تے کاکا جٹ، جٹو جٹ۔ دوویں جٹ جی آپس چ لگے ہوئے ویرے۔ آئے! جاپھی the number, جاپھی دا جی۔ اک اک نمبر دی بڑی ضرورت آ۔ ملک عامر ریڈ پاؤندا ہویا وچ میدان دے۔ نمبر جاپھی دا ہی یار۔ ہاں جی، دیکھدے آں کی بندا، لاہ لاہ کے ماردا منڈا۔ ایداں لاؤندا جداں کلنڈر بستہ لاؤندا۔ بس تو ایہہ گل سمجھ جایا کرو یار، ساری میں دسنی۔ سفیان گھمن دی ریڈ جی وچ میدان دے۔ توجہ the game, Sufyan گھمن۔ دیکھدے آں کیہڑے نوجوان نال ٹکر ہوندی آ۔ آئے ہائے ہائے، آپے ہی منڈے نے ہتھ لایا جی۔ بہت ہی سوہنا نوجوان آ، لاہ کے ماریا جی۔ دیکھدے آں کی بندا، لیکن ہائے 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 ہائے، سفیان گھمن اگے نوجوان، نمبر ریڈر دا۔ نمبر سفیان گھمن دا جی۔ سلمان قصائی دی پیندی ہوئی ریڈ۔ اگلی ٹیم جناب کٹ کر کے تے کھیڈ میدان اندر آئیو۔ اچھا استاد جی، فائنل مقابلے واسطے اگلی ٹیم آ جائے گراؤنڈ دے وچ۔ ہاں جی، دیکھو لت پھڑی اے نوجوان نے۔ دیکھنا پئے گا ریفری دا اشارہ۔ محسن، محسن ویرے دی ریڈ پیندی ہوئی وچ میدان دے۔ دیکھدے آں کیہڑے نوجوان نوں ہتھ لگدا، کیہڑے نوجوان نوں ٹچ ہوندا۔ بہت ہی دلچسپ میچ۔ نمبر ریڈر دے کھاتے، استاد جی دا اشارہ۔ استاد وقار۔ ہاں جی، ارسلان توڈو دی ریڈ، بہت ہی سوہنا سائی اے جی۔ میرے خیال نال ہن تک ایہنوں کوئی جپھا نہیں ہویا۔ اگوں دیکھدا کی اوہناں، لو وی اپنے توں وڈے نوں ہتھ لگ گیا۔ دیکھدے آں کی بندا۔ لے ٹکر بڑی سوہنی ماری نوجوان نے۔ بابر لاڑا جی، بابر لاڑا منڈے نے لت پھڑی ہوئی وچ۔ خیر ہو گئی، نمبر ریڈر دا۔ ہاں جی۔ کاکا جٹ جی۔ کنی توں منڈے نوں ٹکر ہوئی آ شکیل جٹ نال جی۔ میاں شکیل نال، سوری یار، میاں شکیل نال ٹکر ہوئی آ۔ دیکھدے آں کی بندا۔ کاکا جٹ تے میاں شکیل، کاکا جٹ، نمبر میاں شکیل دا جی۔ نمبر جاپھی دا۔